السلام علیکم جی، کیسے ہیں؟ امید کردے ہاں سارے ویر بالکل ٹھیک ہووو گے۔ تے گل نکی جیہی ہے، بڑے دھیان نال سنیا، بہرحال تہانوں فائدہ بڑا دیوے دی۔ تے کوئی استاد سی تے اس اپنے شاگرد کول اک سوال پچھیا۔ شاگرد کول پچھدا ہے کہ استاد، اگر تینوں اک سیب، اک سیب اور اک سیب دتا جاوے تے ٹوٹل فیر تیرے کول کنے سیب ہو جاندے؟ اگوں ہن شاگرد جواب دیندا ہے کہ استاد جی، میرے کول ٹوٹل چار سیب ہو جاندے۔ فیر اس پچھیا استاد، شاید ہو سکدا ہے کہ میرے شاگرد نوں گل سمجھ نہ ٹھیک آئی ہووے۔ مڑ پچھدا ہے کہ اگر تینوں اک سیب، اک سیب اور اک سیب دتا جاوے تے ٹوٹل تیرے کول کنے سیب ہو جاندے؟ فیر اس ایہو جواب دتا کہ میرے کول استاد جی چار سیب ہو جاندے۔ استاد دے ذہن اک خیال آیا کہ شاید ہو سکدا ہے اینوں لیچی پسند ہے، لیچی دا سوال کرنا کہ اگر ہو سکدا ہے اوہ ٹھیک دے دیوے۔ فیر اوہ سوال کیتا کہ اگر تینوں اک لیچی، اک لیچی اور اک لیچی دتی جاوے تے ٹوٹل تیرے کول کنیاں لیچیاں ہو جاندیاں؟ شاگرد اگوں جواب دیندا کہ استاد جی، میرے کول تن لیچیاں رہندیاں، ہوندیاں تن لیچیاں۔ انہاں کہیا، ٹھیک ہے۔ فیر اس پچھیا استاد نے شاگرد کول سوال کہ اگر تینوں اک سیب، اک سیب اور اک سیب دتا جاوے تے ٹوٹل تیرے کول فیر کنے سیب ہو جاندے؟ فیر انہیں ایہو جواب دتا کہ استاد جی، میرے کول چار۔ استاد غصہ کر کے چنگی طرح جھڑک کے آکھیا، پچھیا، فیر چار سیب فیر کیویں ہو جاندے؟ اگوں آہندا کہ استاد جی، میرے جی اک بیگ دے وچ اگے وی سیب موجود ہے، تے فیر تن تسی دیوو گے تے میرے کول ٹوٹل چار سیب ہو جاندے۔ ٹھیک ہے، اس ساری گل سنان دا سیباں دی دا مقصد ایہہ ہے کہ اگر تسی اپنے حق تے ٹھیک ہو نا، گل کر رہے ہو، فیر وی اگلے دی رعایت لے لینی چاہیدی۔ ہو سکدا ہے کہ اگلا اپنی جگہ تے ٹھیک ہووے، اگلے دی گل سن کے فیر جواب دیو، فیر پچھو۔ ٹھیک ہے، تے گل پسند آئی ہووے تے لائک سبسکرائب ضرور کریا۔ تے دیو اجازت، اللہ حافظ۔